اللہ پاک فرماتے نے بے شک مسلمان مرد اور مسلمان عورتاں، مومن مرد تے مومن عورتاں، قناعت پسند مرد قناعت پسند عورتاں، سچ بولن والے مرد تے سچ بولن والیاں عورتاں، صبر کرن والے مرد تے صبر کرن والیاں عورتاں، صدقہ کرن والے مرد تے صدقہ کرن والیاں عورتاں، اللہ تو ڈرن والے مرد تے اللہ تو ڈرن والیاں عورتاں، روزہ رکھن والے مرد تے روزہ رکھن والیاں عورتاں، اللہ دا ذکر کرن والے مرد کثرت نال تے اللہ دا ذکر کرن والیاں عورتاں، اپنی دامن دی حفاظت کرن والے مرد تے دامن دی حفاظت کرن والیاں عورتاں، ساریاں صفتاں ساریاں علامتاں ساریاں نیک خصلتاں ساریاں چنگیاں خوبیاں بیان کر کے اللہ نے اڈتے نہیں آکھیا مرد ہور جنت اندر جان گے عورتاں ہور جنت اندر جان گیاں، مردانو ہور پورشن اندر جگہ دیتی جائے گی، عورتانو ہور جگہ دکھلایا جائے گا نا، بلکہ فرمایا اعد اللہ لکم مغفرۃ واجرا عظیما، فرمایا نیک عمل کرن والے مرد بھی جنت اندر جان گے تے نیک عمل کرن والیاں عورتاں بھی، بولو تسی نہیں چاہتے بیبیاں جنت ٹر جان، گھر نہیں جے جانا کیوں بھائی تہاڈا کوئی ارادہ نہیں بیبیاں جنت ٹر جان، مرد بھی جنت دے اندر تے بولو عورتاں بھی جنت دے اندر، کیڑی جنت کیڑی جنت کیڑی جنت وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے، او کڈا سونا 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 ویلا دل بخار ہوے گا، تسی ہن سوچدے پے جے بھی نوکو تقریر بھول گئی ساری تے ایتھے ہی پانی چ مدھانی پائی بیٹھا کڈا سونا کڈا سونا کڈا سونا، یہی سوچدے پے ہاتھ چکو جڑے جڑے یہ سوچدے پے نے کوئی نہیں ہے ن وچ کئی بندے، او یارو یہ گل نہیں، اصل گل وے اس تو اگلا جملہ پارا ہی ایڈا ہے، میں کروڑ بڑی کماں تاویں تھوڑا ہے، سنتے لو او کڈا سونا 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 ویلا دل بخار ہوے گا، او جدو جنت وچ اللہ دا دیدار ہوے گا، او جدو جنت وچ آقا دا دیدار ہوے گا، جدو جنت وچ اللہ دا دیدار ہوے گا، اوتھے اللہ اگے جھکن والے چہرے سارے ہون گے، او وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اللہ اللہ توجہ کرنا درا حضرات دی وقار، اور میں تواڈے سامنے چار واقعے ذکر کر لگا، انہاں چارہ واقعیاں تے غور کرو گے تانوں پتہ لگے گا کہ تے اللہ پاک عورت دی عصمت دی خاطر قانون پیا بدل دے، کہ تے اللہ پاک عورت دی عصمت دی خاطر فطرت پیا بدل دے، حضرات دی وقار ذرا توجہ رہے، پہلا واقعہ اللہ پاک دی کتاب
قرآن پاک دا سیدہ مریم علیہ السلام اللہ پاک نے ماں مریم نو بیٹا دے دیتا ہے، شادی بھی کوئی نہیں، نکاح بھی کوئی نہیں، خامد بھی کوئی نہیں، اللہ پاک نے بیٹا دے دیتا ہے۔ ماں مریم نے بیٹا چکیا اپنے سینے لایا، چل دیاں بیت المقدس پہنچیاں، لوگاں دیاں نظرہ پئیاں، کوئی ادھروں ویکھدا ہے کوئی ادھروں ویکھدا ہے، ماں مریم دے گرد مجمع لگ گیا ہے، کہن والا کہندا ہے یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا۔ نی ہارون دیے بھینے یہ کیڑا کم کر کے آ گئی ہیں، نہ تیری ماں انجدی نہ تیرا باپ انجدا، بھٹا محبت دیاں میریاں ماما بہنا، اگر کان دھرم تے میں ایک گل کرنا چاہواں، میری یہ بہنا قدم سوچ سمجھ کے چکیا کر، میری یہ بہنا زندگی دے فیصلے سوچ سمجھ کے چکیا کر تے کریا کر، تو قدم چکنا ہے تیرے باپ دی پگڑی زمین تے جا پینی ہے، تو قدم چکنا ہے تیری ماں دی چٹی چادروں داغ لگ جانا ہے، تو قدم چکنا ہے تیرے برامان دی ناک کٹی جانی ہے۔ اس واسطے ہر قدم سوچ کے سمجھ کے اٹھایا کر، اے نیا کیا کر میں جدی خاطر قدم پہ چکنی ہاں وہ بھی تے میرا اپنا ہے، کوئی نہ میری یہ بہنا اپنا ہو نہیں ہوندا جڑا آئی فون لے کے دے دے وے، اپنا ہو نہیں ہوندا جڑا سامسنگ موبائل لے کے دے دے وے، اپنا ہو نہیں ہوندا جڑا 1 to 5 تے بٹھائے کالج وچ نسائے ایس کریماں کھوائے تے جناب پارک دے چکر لوائے، وہ اپنا نہیں ہوندا، اپنا وہ باپ ہوندا ہے جڑا سر تے بٹھل چک کے 3 منزلاں چڑھدا ہے پھر 3 منزلاں اتردا ہے۔ میری یہ بہنا اپنا وہ بھرا ہوندا ہے جڑا اپنی کنڈ تے 30 تانڈ لیندا ہے، 3 منزلاں چڑھدا ہے تے 3 منزلاں اتردا ہے۔ اپنے تے برائے دی پہچان کریا کر، اے ویکھنا قدم تو چکنا ہے تانے بھراواں نوں وجنے نے، قدم تو چکنا ہے تانے جناب ماں نو تے باپ نو وجنے نے۔ یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا۔ مریم نے کیڑا کم کر کے آ گئی ہیں، کوئی ادھروں تانا ماردا ہے کوئی ادھروں تانا ماردا ہے، جدو پیمانہ صبر لبریز ہون لگا نہ مریم چپ نے چپ دا روزہ رکھے آیا ہے۔ اللہ پاک نے آکھیا مریم اج تو نہیں بولنا، جدو پیمانہ صبر لبریز ہویا تے ماں مریم کے گیتا فَأَشَارَتْ إِلَيْهِ قَالُوا كَيْفَ نُكَلِّمُ مَنْ كَانَ فِي الْمَهْدِ صَبِيًّا۔ اس بچے وال اشارہ کر دیتا تے لوگ کہتے ہیں مریم کو کرن والیاں گلاں کر، اے بچہ کیویں بولے گا، اے بچہ کیویں گل کرے گا۔ ہجی گلاں دیاں پیاں سن، اچانک بیت المقدس دے میناریاں تے سناٹا چھا گیا، لوکاں دیاں زباناں نو چپ دے تالے لگ گئے۔ ایک بولن والا بولے اب تے کی کہندا ہے قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاة والزکاة ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا والسلام علی یوم ولدت ویوم اموت ویوم ابعث حیا ذالک عیسی ابن مریم قول الحق الذی فیہ یمترون ما کان للہ ان یتخذ من ولد سبحانہ اذا قضا امرا فانما یقول له کن فیکون۔ ماں دی گود وچ بچہ دودھ پیندا بچہ بولیا، کلا بولیا نہیں پوری تقریر کیتی سی۔
یہ جتنی آیات میں نے پڑھی ہے یہ حضرت عیسیٰ کا بیان ہے، حضرت عیسیٰ دی تقریر ہے۔ اور یارو دودھ پیندہ بچہ تے بول ہی نہیں سکدا، ایتھے دودھ پیندہ بچہ کلا بولدا نہیں پیا، پوری تقریر پیا کردہ ہے۔ دسو مرد دی عزت دی خاطر کہ عورت دی عزت دی خاطر؟ بولو، عورت دی عزت دی خاطر بول رہا ہے۔ اسلام اندر عورت دا ایڈا رتبہ بلا۔ اللہ اللہ توجہ کرنا، قدرات دی وقار غور کر دے جانا اندرہ دوسرے وقت۔ میری بات تو سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ جیڑی گل میں کر رہے ہیں سمجھ آ چکو، میں نے پتہ تو لگے بھی کنوں کنوں سمجھ آ رہی ہے۔ اللہ نے چلو یقین تو آنے بھی میرا جڑا جور پہ لگتا گل تو سمجھ آ رہی ہے۔ اللہ اللہ جتوں نہ سمجھ آیا دس دیا جی، جتوں نہ سمجھ آیا دس دیا جی، پھر مڈو شروع کر لگا کی خیال؟ اللہ اللہ توجہ کرنا، قدرات دی وقار غور کر دے جانا دوسرا واقعہ۔ صحیح البخاری کتاب حدیث الانبیاء دی روایت، نبی پاک علیہ السلام فرماندے نے، فرمایا ایک بچہ عورت نے، ایک بنی اسرائیل دی عورت نے اپنے بچے نو اپنی گودی وچ لٹایا ہے، اپنے سینے نال لا کے اپنے بچے نو اپنا شیر پہ پھیلان دیئے تے سامنے روڈ پہ گزر دا، سڑک گزر دیئے، وہ سڑک دے ہوتے ایک بندہ گزرے آ گھوڑے تے سوار، کیا او دی شان، کیا او دا رتبہ، کیا او دا مقام تے کیا او دی سجدہ تے ماں نے دعا کی تھی، یا اللہ اے جڑا میرا بچہ میرا دودھ پیا پیندا ہے، میرے بچے نو اس بندے ورگی شان دے دے جدوں میرا بچہ بڑا ہو جائے۔ تے ماں دا دودھ پینا بچے نے چھوڑ دیتا، بچہ کہندا اللہ مینوں اے دے ورگا نہ بنائی، اللہم لا تجعل مثل ھذا کما قال، اللہ مینوں اے دے ورگا نہ بنائی۔ ماں بڑی حیران ہوئی، اے میرا بچہ کیویں بول پیا ہے، شاید میں نے کو پریکھا لگا وے اگنور کر دیتا۔ تھوڑی دیر تو بعد اس سڑک تو ایک عورت نو لوگ لے کے گزر رہے نے، انہوں تکے مار دیتے ہیں، انہوں تھپڑ مار دے رہے تے نالے کہتے ہیں تو چوری کی دیئے، تو زنا کیتا ہے، تے عورت تو آسمان والمو کر کے کہم دیئے حسبی اللہ حسبی اللہ حسبی اللہ، تیرے دکھاں دا علاج میری یہ بہنا حسبی اللہ، تیرے غمام دا علاج حسبی اللہ، تیریاں ٹینشناں دا علاج میری یہ بہنا حسبی اللہ۔ جدو رب دی زمین تے کوئی بھی تیرا ساتھ دین والا نہ ہوئے، ادھوں تم کر کے آکیا کر حسبی اللہ حسبی اللہ۔ اے بی بی حسبی اللہ دا وظیفہ پہ کر دیئے نا، اللہ اللہ ماں نے بیکھیا عورت نو مار دے پین دیئے، انہیں پھر دعا کی دیا اللہ اے جڑا میرا بچہ میرا دودھ پیا پیندا ہے، میرے بچے نو ایسا عورت ورگا نہ بنائی، کیونکہ اس عورت نو مار پئی پیندی گئے تے بچے نے ماں دا دودھ پینا پھر چھوڑیا تے بچہ کہندا اللہ میں نے اس عورت ورگا بنا دے، اللہ میں نے اس عورت ورگا بنا دے۔ ماں کہندی ہے وے پترا ایک اس عمر وچ بولنا ہے جس عمر وچ بچے بولیا نہیں کر دے، ایک گلاں بھی عجیب عجیب کرنا ہے، او دی شان ویکھ کے میں تیرے لئی دعا کیتی تو نہ کر دیتے، ایدی تدلیل بے کے میں دعا کیتی تو ہاں کر دیتے۔ اصل گل دس بچہ کی ہے تے بچہ کہندا ماں اصل گل لے وے اجڑا بندہ تو گھوڑے تے جان والا ویکھیا، وہ بندہ ظاہری طور تے بڑا سونا ہے، وہ بڑا گندا بندہ، بڑا ظالم بندہ تے اللہ دے ہاں بڑا مکروہ بندہ ہے۔ جڑی عورت جدے بارے لوکاں دا گمان ہے کہ نے زنا کیتا ہے، انہیں چوری کیتی گئے، اما اس عورت نے کوئی زنا نہیں کیتا، انہیں کوئی چوری نہیں کیتی، اما عورت تیڈی پاک دامنہ ہے، اللہ پاک نے اس عورت دی پاک دامنی بیان کرنواتے میں دودھ پیندے بچے نو زبان عطا کر چھڑیے، میں دودھ پیتا ہوا بچہ بول کر گواہی دے رہا ہوں یہ عورت زنا سے پاک ہے، اس عورت نے کوئی چوری نہیں کی تھی۔ اور میں پھر تو اڈے کڑو پوچھنا اے عورت واسطے بچہ جڑا بولے ہے ماں دی گود وچ دودھ پین دی عمر چ بولے ہے، اے مرد لئی بولے ہے یا عورت لئی بولے ہے؟ بولو، عورت لئی بولے ہے، عورت دا اسلام چیڈا مقام جی اجے بھی کوئی بی بی آنکھیں نہیں تے نہ صحیح پھر گئے، نہیں تے نہ صحیح پھر
اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار دو واقعہ گن تیسرا واقعہ تیسری عورت یہ دو عورتاں تو یہاں پچھلے زمانے دیاں ہن اے زمانے دی عورتاں دی گل کریے حضرات تیزی وقار ان جڑی عورت دی میں گل کر لگا ہے کوئی عام عورت نہیں یہ میرے نبی دے زمانے دی عورت ہے عورت بھی بڑی نیک بڑی پیاری تے بڑی جناب اللہ دی نیک بندی عورت نام کیے سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ اندلیبہ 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 عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا او کی شان دساں امی شادہ او کی شان دساں امی شادہ جد شان دے وچ قرآن آیا جد در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا ات بیٹی پاک صدیق دیئے اد شوکر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ دے بارے مدینے دے منافقاں طرح طرح دا پروپگنڈا کیتا طرح طرح دیاں گلاں پھیلائیاں اس واقعہ کو قرآن میں واقعہ افک کہا گیا میں اس کی تفصیل میں نہیں جانا چاہتا اللہ پاک نے عائشہ صدیقہ دی برات دے اندر 18ویں پارے دے سورہ نو اندر اللہ پاک نے 18 تنادل فرمایا ان الذین جاؤ بالعفک عصبۃ منکم لا تحسبوه شرا لکم بل هو خیر لکم لکل امرئ منکم ما اکتسب من الاثم والذی تولی کبرہ منکم لہ عذاب عظیم اللہ پاک نے 18 تنادل فرمائیاں حضرات دی وقار میں جی کہہ دین دے پہلی عورت الزام لگا بچہ بولیا دوسری عورت الزام لگا بچہ بولیا ماں عائشہ الزام لگا بچہ نہیں بولیا بلکہ خود رب سچا بولیا خود رب سچا بولیا اللہ پاک نے 18 نازل کر دیتیاں میں پھر تو انہوں پوچھنا وا یہ 18 ایتاں مرد لئی اتریاں کہ عورت لئی اتریاں عورت لئی اتریاں کڈا اچھا مقام اسلام اندر عورت دا تجھے اجے بھی کوئی عورت آکے نہیں تے نا صحیح نہیں تے نا صحیح اللہ اللہ توجہ آج تو انہوں 2 گلیں یاد کرانی ہیں دوجی ہوئے نا ہوئے آ تو یاد کرو گے نا نہیں تے نا صحیح اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار ماں عائشہ کی برات پر اللہ پاک نے آسمان سے 18 تو کا نزول فرمایا اور میں آکھیا کرنا آج دی ماں بین دے سر تے دوپٹہ کاٹم دا کرنڈی دا پلچی دا فیصلہ باد دی ٹیکسٹائل مل دا بنے آیا لیکن ماں عائشہ دی عظمت تو میں صدقے جاواں اللہ پاک نے ماں عائشہ دے سر تے دوپٹہ بھی پایا ہے تے سورہ نور دا پا چھڑے آئے اللہ اللہ صدیق دی بیٹی اے شادہ رب پاک نشان ودایا ہے صدیق دی بیٹی اے شادہ رب پاک نشان ودایا ہے بے دین منافق ٹولے نے ایویں مفت دا شور مچایا ہے صدیق دی بیٹی اے شادہ رب پاک نشان ودایا گئے اللہ اللہ میں قربان میاں بیوی دو میں کٹھے بیٹھے ساڑھا تے جڑا خامد سی نا وہ دو میں آپس اندر گلہ باتا کر دیا خامد جذبات چاہ گیا تے جذبات چاہ کے کہنے لگا تو میری ماں وہ جو تو ماں کہہ دیتا تو پریشان ہوئے بھی تو کم خراب ہو گیا یہ تو صحیح نہیں ہے یہ اصل چنا ہو جاندہ ہے یہ جو ہو جاندہ ہے کدی کدی جوش بندر بہت ہی آئے
سانوں بھی ہفتے ڈیڑھ بعد انج دا ایک ادھا فون آ ہی جاندے فون پلا کیویں ہوندا ہے السلام علیکم جی وعلیکم السلام جی ویلے ہی ہو دو تین منٹ گل کرنی وہ جدو انج کہندے نے سانوں ادو ہی سمجھ آ جاندی بھی کیڑی گل کرنی ہاں جی ویلے ہی کرو گل اے جی گل ہے میں تے میری بیوی اسی بیٹھے ساں تے بیٹھنا جذبات چ آ گیا میں تے جذبات چ کے میں نے جادن طلاق تے پھر کہندا ہے اے جی میں غصے وچ آکھیا ہے یعنی میں دوبارہ پھر دہرا کے تم دسدا پیا اے میں نا ایویں ہاسے مزاق غصے وچ ہے تے غصے جی بندہ کہندا ہے غصے کدی انج بھی ہے بندہ گھرے آوے تے آدی بیگم نو آ کے آکھے کرما والی اج تو ساگ بڑا سوادی پکایا تے چل اسے خوشی جی تینوں طلاق انج تے کدی نہیں نہ ہویا انج تے نہیں نہ ہوندا بندہ غصے جا کے کہندا ہے نا غصے جا تے بھائی جان ضروری ہے بھی جدوں بندے نو جوش آوے تے بندہ ہوش ہی خوب ہے اور جدوں جوش آوے تھوڑا جہا ہوش قائم رکھنا چاہیے بات پچھتان دا کی فائدہ اللہ اللہ توجہ کرنا قدر آپ تیزی وقار خامد اپنی بیوی نو مانگ کے بیٹھا خامد بھی کوئی عام خامد نہیں خامد دا نام ہے سیدنا حضرت اوس بن صامت رضی اللہ تعالیٰ تے بیوی دا نام ہے سیدہ خولہ رضی اللہ تعالیٰ عنہ اور خامد بھی پریشان تے بیوی بھی پریشان خامد بھی بڑھا تے بیوی بھی بڑھی خامد دا بھی گھر کوئی نہیں تے بیوی دا بھی گھر کوئی نہیں خامد دا بھی سہارا کوئی نہیں بیوی دا بھی سہارا کوئی نہیں خامد بیوی دا سہارا تے بیوی اپنے خامد دا سہارا اللہ پاک کو دعا کریا کر اللہ بیوی جدی دے وے جڑی بڑھاپے دی سہارا بن جائے اللہ اللہ میں قربان داواں حضرت اوس فرمان لگی یار کم کریے کرما والیے تو نبی پاک علیہ الصلوۃ والسلام کول چلی جا میرے یقین اللہ دے پیغمبر دے کولوں کوئی نہ کوئی مسئلے دا حل نکل آئے گا سیدہ خولہ چل دیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ اندر حاضر ہو گئیاں سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ فرماندیاں نے نکا جا حجرہ میرا حجرے دے کونے جمدر میں بیٹھی ہوئیاں تے حجرے دے پرلے کونے جمدر خولہ نبی پاک لے کے سیپریٹ گلاں پہ کر دیئے خولہ دے ہون ٹیٹل دے میں ندرام دے رہے پر خولہ کہیں دی کی پہ یہ میرے سمجھ نہیں آ رہی تے خولہ ہی گلاں کر دی پہ یہ محبوب میں تے میرا خامد ہسی آفت پائی جانے او میرے ویر او سونا او میرا چان او میرا پرا او سونا اینج نہ کرو یار توجہ میرا میں باڑا اپنی عادت ہوندی باڑ بھی ماڑا جا ہلنا تے میں نو تقریر بھول جاندی تو میں چاہنا بھی ذرا خاموشی نال مہربانی آپ کو ضروری بات ہے آپ باہر تشریف لے جائیں آپ قابل احترام ہیں لیکن مہربانی کریں اللہ اللہ توجہ کرنا قدر آپ تیزی وقار غور کر دے جانا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا خولہ دے ہون دل دے نظرام دے نے پتہ نہیں لگدا خولہ گلاں کی کر دی عائشہ فرماندیاں نے تے خولہ نبی پاک نال ہی گلاں پہ کر دی محبوب میں تے میرا خامد بیٹھے ہوئے سام تے میرا خامد غصے وچ آ گیا تے غصے وچ آ کے میں نے کہا تو میری ماں نبی پاک فرماتے ہیں خولہ اب تک کا قانون تو یہی ہے جب کوئی خامد اپنی بیوی کو ماں کہہ دیتا ہے تو طلاق بائن ہو جاتی ہے فسخ نکاح فسخ ہو جاتا ہے طلاق بتا ہو جاتی ہے فسخ نکاح ہو جاتا ہے اور تے معاملہ ختم ہو گیا ہے محبوبہ کوئی نہ کوئی تے حل کڈو نا کوئی نہ کوئی تے طریقہ لگاؤ نا میں نے دسو میں بوڑھی عورت کدھر جاواں تے میرا خامد بوڑھا کدھر جاوے ساڈا تے سہارا ہی کوئی نہیں انج نہ کرو محبوب پیغمبر کوئی نہ کوئی رستہ بیان فرماؤ میرے آقا فرماتے نے خولہ رستہ میں نہیں کڑنا جن رستہ کڑنا ہے تو دے نال گل کر لے تو ترلا پا لے رب دا رب سندا ہے دکھیاں دی سندا ہے بے قسم دی سندا ہے مجبوراں دی سندا ہے تے مضطراں دی سندا ہے اللہ دا منگیا کر رب کولو سوال کریا کر رب کولو تے ابدامہ تے صدامہ لگا کر رب کولو منگتیاں دیاں چوڑیاں پرن والا میرا رب ہے کون ہے چوڑیاں پرن والا اللہ اللہ منگتے جو بھی منگ دینے اللہ ہی یاپ دے دینے تو بھی اس کو منگیا کر وہاں بھی اے ہو کہیں دینے منگتے جو بھی منگ دینے اللہ ہی یاپ دے دینے اللہ اللہ میں قربان داواں
سیدہ خولا نبی پاک نے تو تکرار کر رہی ہے، بحث مباحثہ کر رہی ہے، اس اسناد اندر نبی پاک دی پیشانی تے پسینہ آ گیا۔ یہ وحی کی علامت ہے، موسم سردی کا ہوتا یا گرمی کا، جب اللہ کے پیغمبر کی جگہ پسینہ آتا تو وہی اترنے کی علامت، نبی پاک دی پیشانی تے پسینہ پہ اتردا ہے۔ اماں فرماندیاں نے میں دوروں بیٹھیا نبی پاک دے متھے تے نظر پائی، جدوں پسینہ لتھ دا نظر آیا تے میں آکھیا واہ میرے مالکا، میں تیری سماعت تو صدقے جاواں۔ نکے جے حجرے وچ میں بھی بیٹھیاں تے خولا بھی بیٹھی ہے، خولا دیاں گلاں حجرے وچ بیٹھ کے میں نہ سن سکی، تو عرش بری تے بیٹھ کے سن لیاں نے۔ اللہ پاک نے قرآن اتاریا، فرمایا قد سمع اللہ قول التی تجادلک فی زوجها وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما ان اللہ سمیع علیم۔ اللہ پاک نے قانون نازل فرمایا، فرمایا محبوب خولا نو میرا پیغام دے دینا۔ ایک اور تانوں مزے دی گل سناواں، خولا نبی پاک نال بحث کر لئی، تو تکرار کر رہی، عربی اندر تو تکرار کرن والی عورت نو کہندے نے مجادلہ۔ اللہ پاک نو خولا دا تو تکرار کرنا ایڈا پسند لگا، اللہ پاک نے سورت دا نام ہی مجادلہ رکھ دیتا۔ تے اللہ پاک نے قانون اتاریا، فرمایا حج تو بعد کوئی بھی خامد اپنی بی بی نو ماں کہے گا تے ماں بن نہیں جائے گی، طلاق ہو نہیں جائے گی، نکاح ٹوٹ نہیں جائے گا، ایک غلام آزاد کرنا پڑے گا، یا 60 مسکیناں نو کھانا کھلانا پڑے گا، یا پے در پے 2 مہینے دے روزے رکھنے پین گے اپنی بیوی دے قریب جان تو پہلا۔ اللہ پاک نے سیدہ خولا دا رونا ویکھ کر کے قیامت دیاں کنداں تک قانون ہی بدل چھڈیا ہے۔ قیامت تک واسطے اللہ نے قانون بدلیا، مرد نہیں بدلیا کہ عورت نہیں بدلیا؟ بولو اینا مقام اسلام اندر عورت دا تے جی اجے بھی کوئی بی بی آکھے نہیں تے پھر نا صحیح۔ اللہ اللہ توجہ کرنا، قدر آپ تیزی وقار غور کر دے جانا درا۔ جڑا لفظی عورت ہے نا، لفظی عورت ہے، عورت عورت یہ بھی عربی کا لفظ ہے، اس کا معنی کیا ہے؟ عورت دا معنی چھپی ہوئی چھپی ہوئی چھپی ہوئی چیز۔ سر تے دوپٹہ لیا تھی رانی نے، بڑا سارا برقع کیتا تھی رانی نے، بڑی ساری چادر دی بکڑ ماری ہوئی ہے تھی رانی نے، کہندے نے عورت، اینو کہندے نے عورت۔ ایک دوجی انہوں جناب بال کٹائے ہوئے نے، متھے تک اتھوں تک باواں تک کیتے ہوئے نے، کندھیاں تک، ادھے کو ادھر سٹے ہوئے نے، ادھے کو وال ادھر سٹے ہوئے نے، تے جناب شارٹ کٹ لباس پایا ہے، تے سرخی لائی ہوئی ہے، تے پوڈر بھی لایا ہویا ہے، تے پرفیوم بھی بڑا سٹے آیا ہے، اتنا تیز پرفیوم لگایا کہ آپ اگلے چوک اندر چلی گئی ہے، پچھلے چوک اندر جدہ خوشبوواں دے ہلے پہ آندے نے۔ انہوں میں عورت کیویں آکھاں ہے تے چھپی ہوئی کوئی نہیں، عورت تو چھپی ہوئی چیز کو کہا جاتا ہے، یہ چھپی ہوئی نہیں، دسو میں عورت آکھاں تے کیویں آکھاں؟ عورت دا مانا پردہ ہے، عورت دا مانا پردہ ہے، اسلام گواہی دے رہے آئے، عورت نو رکھو پردے وچ، اے قرآن دہائی دے رہے آئے، پردہ نہیں ہونا چاہیے دا، اے شور سنائی دے رہے آئے، نہ مرد دے دوش بدوش چلانگے، اے عورت رات لگا رہی ہے، میں نو کہندے نے چپ کر بولی نا، اے قوم ترقی تے جا رہی ہے، اے مولوی ساڑی ترقی برباد کر دینے، اے مولوی ساڑی ترقی دے وچ دیوار بن کے کھڑے ہو جاندے نے، اے مولوی سانو ترقی نہیں کرم دیندے، نہیں میری بہنا قادی ترقی، ماچس دی ڈبی تے تیری فوٹو لگی ہوئی ہے، اے ترقی، لون والے چھاپر تے تیریاں فوٹواں پہیاں چھپ دیاں نے، اے ترقی، مرچاں والے چھاپر تے تیریاں تصویراں پہیاں چھپ دیاں نے، اے ترقی۔ یہ کون سی ترقی ہے؟ اسے کوئی ترقی نہیں کہا جا سکتا۔ ہاں اسلام نے جتنی عزت دے، اسلام نے جتنا مقام عورت کو دیا، میں سب کا سب مانتا ہوں، ایکسپٹ کرتا ہوں۔ اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقا جڑا لفظ عورت اے دے 4 حروف نے، کنے لفظ عورت دے کنے حروف نے؟ 4 گن لئیے، این وا را
تے تا کنے ہو گئے 4 حروف حضرات دی بکار جی میں لفظ عورت دے حروف 4 نے ہمیں عورت دے روپ بھی 4 نے ہمیں لفظ عورت دے حروف 4 نے ہمیں عورت دے سٹیٹس بھی 4 نے ہمیں عورت دیاں حالتاں بھی 4 نے کڑیاں کڑیاں حضرات دی بکار پہلے عورت بیٹی بن دیئے پھر عورت بہن بن دیئے پھر عورت بیوی بن دیئے پھر عورت ماں بن جام دیئے 4 الگ الگ مرحلے عورت دے 4 الگ الگ مقام عورت دے اللہ پاک نے نا 4 مرحلے دے اندر بنت حوا نو کلیاں نہیں چھڑیا اے دے سر نو اللہ پاک نے ہر موقع تے کجیا ہے عورت بیٹی ہے تے باپ اپنی بیٹی تو قربان ہون لئی تیار ہے عورت بہن ہے تے بھرا اپنی بہناں دی عصمت تو قربان ہون لئی تیار نے عورت بیوی ہے تے خامد اپنی بیوی دے نال نفقے لئی قربان ہے عورت ماں ہے تے بیٹا اپنی ماں تو جن قربان کر لئی تیار ہے اسلام کڈا عظیم دین ہے جن عورت دا سر کسے موقع تے بھی خالی نہیں چھڑیا ہر موقع تے عورت نو پوری رسپیکٹ دیتے پورا مقام تے پوری عزت دیتی ہے اور پھر اتھے ہی بس نہیں جی میں عورت دے مرحلے تے روپ 4 نے ہمیں اللہ پاک نے ہر مرحلے دے اندر عورت دا مقام ہی وکھرا وکھرا بنایا ہے عورت بیٹی تے مقام ہو رہے عورت بہن تے مقام ہو رہے عورت بیوی تے مقام ہو رہے عورت ماں بن جاتے مقام ہو رہے عورت بیٹی تے مقام کیے فار ایگزامپل قرآن پاک دیاں دو ایتھا پیش کراں عورت بیٹی تے کی مقام ہے فرمایا للہ کی ملک السماوات والارض یخلق ما یشاء یقبل من یشاء اناثا وَيَحَبُ لِمَنْ يَشَاءُ الذُّكُورَ فرمایا اللہ کے لیے زمین و آسمان کی مل کے اللہ جو چاہے زمین میں پیدا کر دے جو چاہے آسمان میں پیدا کر دے جو چاہے ماں کے بطن میں پیدا کر دے جس کو چاہے بیٹیاں عطا کر دے جس کو چاہے بیٹیاں عطا کر دے یعنی اللہ پاک نے پہلے بیٹیاں دا ذکر نہیں کیتا اللہ نے پہلے بیٹیاں دا ذکر کیتا ہے یعنی اللہ پاک نے پہلے مرد دا ذکر نہیں کیتا پہلے اللہ پاک نے عورت دا ذکر کیتا ہے لہذا قرآن پاک دی سائد دے تنادر دے اندر اے قانون بھی کسی حد تک ٹھیک ہے لیڈی دا فاسٹ والا قانون کسی حد تک ٹھیک ہے ہر جگہ تے نہیں کسی حد تک ٹھیک ہے مثلا سٹاپ تے بندے بھی کھڑے نے بیبیاں بھی کھڑیاں نے بس آ گئی ہے بندیاں بھی چڑھنا ہے بیبیاں بھی چڑھنا ہے بندے پڑا ہو جاؤ خواتین پہلے چڑھن دو لیڈی دا فاسٹ اچھی گل ہے سیٹاں ساریاں بک نے مرداں بھی بہنا دے عورتاں بھی بیٹھنا ہے ایک سیٹ خالی ہوگی سواری دے اندر مرد پرا ہو جاؤ عورت نو بیٹھن دیو لیڈی دے فاد سواری تو نیچے اترنا ہے مرداں بھی اترنا عورتاں بھی اترنا ہے مرد پرا ہو جاؤ خواتین اتر دیو لیڈی دے فاد اچھا قانونی اچھی گل ہے لیکن ہے کوئی قانون نہیں پیچھے مدہ سارا بھریا پیا ہے پیچھے کوتر ساری بھری پئی ہے بندیاں نال تے بیبیاں نال اگے باڑیاں 2 سیٹاں خالی نے ڈرائیور دے نال دیاں ایتھے کسے بندے نو نیڑے نہیں لگن دیندا کہندا ہے لیڈی سیٹ ایتھے بیبیاں نہیں بہنا ہے ایتھے عورتاں نہیں بہنا ہے ایتھے میں کسے بندے نو نہیں بیٹھن دینا اے کوئی قانون نہیں اے بے غیرتی ہے اے بے حیائی ہے اے بے شرمی ہے اے بے غیرت ہے اے کمینہ ہے اے ذلیل ہے اے مردود ہے اے حوث پرست بدبخت اے دے گھر اندر دھیاں نہیں اے دے گھر اندر بہنا نہیں اے دے گھر اندر بیٹیاں نہیں ایڈا بدبخت ہے اپنے نال دیاں 2 سیٹاں خالی چھڑ دا ہے صرف اس واسطے کہ نال عورتاں بیٹھن یہ کوئی قانون نہیں ہے یہ بے غیرتی ہے بے حیائی ہے بے شرمی ہے اور جو ڈرائیور ایسا کرے اس کے منہ پر تھپڑ مارنا چاہیے وہ گنڈا ہو سکتا ہے انسان نہیں ہو سکتا جی یہ لیڈیز سیٹ خالی چھڈو ایتھے مرداں نے نہیں بہنا کوئی مرد بہ جانتے ہو مر جاندے نے ایتھے بہ کے میرے نال اپنے نال ہویا ایک واری پرانی گل تے گڈی نہیں سی ہوندی تے میں اسٹاپ تو بہن لگا تے پیچھے تانوں پتہ کوسٹر 3 دی تھاں ہوندی 4 سواریاں باہر چھڑ دے وہ تھاں بھی تھوڑی ہوندی وہ جدو پوری کوسٹر بھر جاندی ہے نا تو جدو پچھوں رکھ کے ڈگی بند کر دینا انجی جی میں توڑی دی گٹھ پریس ہو گئی وہ تھاں ہی نہیں کو اور میں کبھی پیچھے تو بہ نہیں سکتے تھے چلو اگے 2 سیٹاں خالی سڑ میں گیٹ کھولے تو بھج کے پرا ہو جا کیوں پرا ہو جی ہے جی یہ لیڈی سیٹ نے ایتھے بیبیاں بہنا بیبیاں دا نام لکھیا ہوتے بھی بیبیاں بہنا سیٹاں خالی نے میں نے بہن دے دوں
وہ بڑی بحث بوس ہوئی انہیں نہیں آکھ پھر میں نے کی کہندہ جی تسی بہنا ہی ہے نا تے پھر گیٹ والی سیٹ تے بہ جاؤ ڈرائیور دے نال والی خالی دسو بغیرتی نہیں تے اور کی اے بے حیائی نہیں تے اور کی ہے اے حوث پرست بدبخت کمینہ انج دے منہ انج دے بندے دے منہ تے انج دا جڑا بندہ ہے نا انہوں جوت پھرنے چاہیے اللہ اللہ توجہ کرنا خضرات تیزی وکر گھر سمجھ بھی آ رہی کہ کوئی نا اللہ اللہ توجہ کرنا اللہ پاک قرآن پاک دے دوسرے مقام تے فرماتے نے فرمایا المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا المال مالو مال والبنون بیٹے زینت الحیات الدنیا یہ دنیا کی زینت ہے والباقیات الصالحات بعد مفسرین نے الباقیات الصالحات تو مراد نیک بیٹیاں لئیاں فرماتے نے الباقیات الصالحات نمازی تھیاں رانیاں پردے دیاں پابند تھیاں رانیاں اور اس نماز دیاں پابند تے قرآن دیاں پابند تھیاں رانیاں انج دیاں نیک بیٹیاں قیامت والے دن اپنے ماں باپ واسطے جہنم تو بچاؤ دا سبب بن جان گیاں نبی پاک علیہ السلام فرماتے نے من آلا جاریتین جڑا بندہ دو بیٹیاں پالدا ہے تربیت چنگی کردا ہے تعلیم سکھاندا ہے پھر جدوں بڑیاں ہو جاندیاں نے پھر انہاں جناب بدمایا جاندا ہے پھر اپنی بیٹیاں دی وجہ تو ازمائش وچ ڈالیا جاندا ہے وہ جدوں تیاں جوان ہو جاندیاں نے معاملہ رشتیاں تک پہنچدا ہے وہ تو پھر ماں باپ بڑے بڑے ادمائے جاندے نے کدی کدی انج ہوندا ہے آن والے کرے آ جاندے نے رشتہ ویکھن والے آ کے بہ جاندے نے چاواں پی گئے بسکٹ کھا گئے شوہر میں کھا گئے برگر کھا گئے تے گھرے جا کے کہندے نے جی سانو رشتہ ہی پسند نہیں آیا کہیں انج دے بھی بدبخت ہوندے نے ماں باپ دے دل تے اودوں کی گزردیاں نے ماں باپ ہی جاندے نے کدی کدی ماں باپ انج بھی میں جاندے نے آ کے بہ جاندے نے تے کہندے نے فریج دیو گے کہ نہیں دیو گے کڈی وڈی فریج دیو گے فلانی شے دیو گے کہ نہیں دیو گے وری دیو گے کہ نہیں دیو گے جہیز دیو گے کہ نہیں دیو گے اے او موقع نے جنہ موقعاں تے باپ نکراں چ سر دے کے روندے نے او جنہ کولوں دیہاڑی اینی ہے کہ شام دی روٹی پوری نہیں ہوندی او ڈیمانڈاں کیویں پوریاں کر سکدے نے انج دیاں بدبختاں نوں سوچنا چاہیدا ہے جڑے تیاں دے والدین کلج کر کے ڈیمانڈا کر دے رہے اے ظالمہ جنہ جگر دا ٹکڑا پال کے تیرے جناب تینوں دے دیتا ہے اور انہاں کلو تو کی منگنا چاہنا ہے انج دے ظلم نہ کریا کر انج دیاں دیابتیاں نہ کریا کر اللہ اللہ میں قربان جاواں ایتھے میں کو اور گل بھی کرنا چاہواں گا آج کل سوشل میڈیا تے بڑے بڑے سکالر جمع پھر دے رہے جو بڑا بڑا روڑا پاندے نے سامنے کیمرہ لا لیا یعنی کیمرہ سامنے لایا تے جناب اینج کر کے بیگ اینج کر کے بیگ ہے تے کہیں ہے جی یہ جو ہر سال حج کرتے ہیں یہ نہیں ان کو کرنا چاہیے یہ جو ہر سال عمرہ کرتے ہیں انہیں عمرہ نہیں کرنا چاہیے ہر سال قربانی کرتے ہیں انہیں قربانی نہیں کرنی چاہیے ایک سال حج کر لو اگلے سال حج کے پیسے اپنے محلے میں کسی غریب کو دے دو وہ اپنی بیٹی کا جہیز تیار کر لے ایک سال عمرہ کر ہسی نالے سننے نالے رونے گلاں تو بڑیاں سونیاں پہ کردا کٹا گلاں سونیاں کردا ٹھٹھ گلاں سونیاں پہ کردا اے کوئی گلاں نہیں سونیاں کردا اے دے ٹھڈ وچ سوڑ پیا ہویا اے نیکی دا اینو نفرت تے نیکی تو اس بدبخت نو میں یہ نہیں کہتا کہ آپ کے محلے میں کوئی غریب بچی ہے اس کے والد کو آپ دے تعاون کریں لیکن نیکی نو نشانہ کیوں بنا دیو ایک سال جنہیں حج کیتا اگلے سال حج کرنا فضول خرچی ہے ایک سال عمرہ کیتا اگلے سال عمرہ کرنا فضول خرچی ہے جے فضول خرچے جڑا تو 5 لاکھ دا موبائل آئی فون جے تے ویڈیو بنان دیا ویچ کھا پر آئے نو 1 لاکھ دا لے تے 4 لاکھ کسے آپ دے محلے دے غریب نو دیو جہیز بنا لینا جڑا تو ایڈی وڈی فارچونر رکھی پھرنا ہے تے 2 ٹائر ویچ دے تے جہیز آ جانا ہے جڑا 3 منزلہ کوٹھی تو پائی ہر کمرے دے وچ منجی جڑی LCD لائیے ویچ کھا ساریاں
تمہیں نیکی ہر جگہ نظر آتی ہے، فضول خرچی نیکی پہ نظر آتی ہے؟ دعا کرو اللہ پاک انج دے کالرانو ہدایت عطا فرمائے۔ اے جدیاں گلاں تو امپریس نہ آیا کرو، یہ فتنہ بہت بڑا فتنہ چل رہا ہے۔ اللہ نبی پاک نے فرمایا تابع الحج والعمرہ، حج عمرہ بار بار کرو، اسی کر دیاں رہنا ہے، تسی سڑ دیاں رہنا ہے۔ اللہ توجہ کرنا، فرمایا من علی جاریتین، جڑا دو بیٹیاں دی تربیت کردا ہے، اپنیاں بیٹیاں نو اچھی پرور دیندا، اچھا گھر وے کے نکاح کر دیندا ہے، قیامت والے دن اے دو بیٹیاں دیوات جنت جان دا سبب بن جان گیاں۔ دو بیٹیاں پالیاں جس نے، دو بیٹیاں پالیاں جس نے، انہوں پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا، بڑے اللہ رتبے پا گیا۔ دو بیٹیاں جڑا پالے گا، اللہ توجہ کرنا حضرات دی وقار، ایئی عورت جدو بیٹی بن دیئے تے مقام ہے، پھر ایئی عورت جدو بہن بن دیئے، پھر اللہ پاک مقام اور ودا دیندہ ہے، پہن دا رتبہ اور اچھا کر دیندہ ہے، پہن دی شان اللہ پاک اور بلند کر دیندہ ہے۔ اللہ نبی پاک علیہ السلام نے پوچھا گیا محبوب اپنے والدین تو بعد سب تو زیادہ نیکی دا کون حقدار ہے؟ میں کدرا نیکی کریا کراں؟ فرمایا اختو کا، اپنی بہن نال نیکی کریا کر، اپنیاں بہناں دا بھلا کریا کر، اپنیاں بہناں نو پریشان نہ کریا کر۔ اج کل ٹک ٹاک نے بڑے بڑے مذاق بنا دیتے نے، بڑے بڑے رشتیاں میاں بیوی دے رشتے دا مذاق اڑایا جاندا ہے، اج کل بہن تے بھرا دے رشتے دا بڑا مذاق اڑایا جا رہا ہے۔ آخر جی جدوں دیاں دسمبر دیاں چھٹیاں نے بہناں سارے آپ دے بال لے کر کے بھراواں دے بوہیاں تے گئیاں نے، تے ماموں تنگ آئے پے نے، نا کملیا اے جدوں تیری بہن تیرے دروازے تے آندی ہے، اے روٹیاں کھان نہیں آندے، اے تیرے گھر وچ چاواں پین نہیں آندے، اے تیری بہن تیرے دروازے تے آندی ہے تے بچپن دے لمحات جین واسطے آندی ہے، اے تے بچپن دیاں یاداں تازہ کرنا آندی ہے۔ جدوں میرا ویر تے میں اکٹھے رل کے کھیڈیا کردے ساں، بہناں کدی بھی اپنے پراواں دا اجاڑا نہیں کر دیاں، بہناں کدی بھی اپنے پراواں واسطے برا نہیں سوچ دیاں، بہناں کدی بھی اپنے پراواں دی عزت تو جل دیاں تے سڑ دیاں نہیں، بہناں تے ہمیشہ اپنے پراواں لئی دعاواں کر دیاں نے۔ رہن وسدے ویراں دے مکان، بہن دعا کر دی، رہن وسدے ویراں دے مکان، بہن دعا کر دی، کدی بھول کے نہ دکھ نیڑے آن، کدی بھول کے نہ دکھ نیڑے آن، بہن دعا کر دے۔ جم جم جیوی میرا سونا جیا ویر ربا، اے دلی دعاواں دی ہو گئی اخیر ربا، اے دلی دعاواں دی ہو گئی اخیر ربا، میریاں وساماں ویرا تینوں لگ جان، بہن